زمین اہلی دیوانی علی تیزری دبا فرمائے اللہ ¡Gracias!
پکڑ لاؤ مضبوطی مضبوطی نال بابا ہی دے ہاتھ پکڑ لاؤ عباس تلوار چاہیے غازی دے موچ نکلے اللہ اشارہ کرے سن زہرا دنا رو سمجھایا قاضی ا دے جڑے ڈیڈی دا دروازہ نیڑے ائے میں پیچھے جو ڈٹے تریے تھی علی دی چادر پیا کرے قاضی ا دے زنا چند بندے رہ گئے باقی ہر بندہ ماتم کر رہے حسین مولا انہاں دے دلوں نرم فرما ہر وہ حصہ ملنا چاہیے دے عبادت یقین کرائے عباس مسجد وچ جو میں کتاب وچ پڑھے حسن امیر امامے دے دو حصے کی مسجد جو امیر ابن امیر مٹی چاہیے بابے دے زخم تے مٹی رکھ کے اتو حسن امیر زور نال پٹی بدی کتو آوے علی جیسا امام رو کے بے پر میں دن حسن میں جو خیر ہے پہلے نماز پڑھا کو میں نے بجنا دیر بریوں دیے پہلے جماعت کرا میرا سونا بچڑا پہلے نماز پڑھا عباس کان نال منہ لے اشارہ میں کرنا ماتم جوانا کرنا غازی رو کے آدھے بابا دھیا بوہے تے آ گئے حسن جماعت کرائی پلنگ منگایا نے علی نو پلنگ تے سمایا سجا بابا امیر چایا کھبا پاوا میرا سونا غریب چایا پچھلے دو پاوے محمد تے عبداللہ یا جعفر چایا دے غازی دی کے حالت دوایا سیدادا کہویل سجے لڑدے کہویل کھبے آپ نے آپ کو بتا دے ہے غازی پلاگو ہندے اندر ہونے وجہ ہے دیا علی دیا وال کھول رہے ماتا زینب پوچھے جا ابا میں جو تیرے سہارے تے آئی ہاں وہ تو ہی جیدا ہویا میں دے بابے نو ضرب لگیا اے ہون رونے نہ دادا ہر پاسے ہون گریا ہی کوئی یا بلندے اللہ تہاڈے بچاں دی زندگی دراز کرے علی دی عزت دا صدقہ جڑے ڈیڈی نیڑے آئیے علی دی آواز حسنین پلنگ رکھو جا میسان جی مولا آیا کھڑا کتھے روندا کھڑا فرمائندے جتنے صحابہ ہیں انہاں نو آکھ اپنے اپنے گھراں نو چلے جاؤں کیوں میرا سونا مولا تُسا اندر لگا وینا ہے سب ہے قرآن پڑھ دے رہا مولا تواری صحت وزد دعا مر دے رہا علی دی آواز بیان دی نئی میسا میں جو بیادا کرو جو میں نو غازی بیادا زینب ہے دیائی کری ہے میں لا پلنگ اندر وینا زینب وال کھول کرو منا میں علی دی غیرت گوارا ਮਾਰੋ ਗਾਦੀ ਦੀ ਭੇੜਿਆ ਉਹ ਪੱਤਰ ਮਾਰੋ
ہون ماتم کر بابا پکڑ گئے پکڑ گئے میرا بچو سبحان اللہ بس آخری جملے ہن ذرا جوری پہلا سین کو کشم مریضیں مقروضیں بے اولاد اللہ کو علی دا واسطہ دے کے آج من خالیاں میں تلو تو نظام شیعہ سنیاں گھنٹے دے بعد رکسیاں جکڑا ہوئے عبد الرحمن بن ملجم پکڑ کے لئے علی دا پلنگ ڈیڈی کی موجود ہے جڑے علی دے سامنے ہے علی فرمائے دن حسان میں دا پچڑا میں دے کھنڈل پسوا میں نو اٹھا میں ظالم نال رو گلگ کتوا میں مدینے آلے رجبال شدی حسن خضر شاہ جی اٹھا بل ہے علی دی آواز بیان دی او ظالم کدہ میں علی تیری شکایت کیتی ہوں ہر بار کیا دے نہیں مولا کدہ سناوے جو میں گلہ کیتے نہیں کاش منگی ہوئی تے میں نہ کیتی ہوئے نہیں علی دی خضر شاہ جی فرمید حیا نیوی آمدہ کیوں پردے دل میری ادھیاں دے کمدی زمان اللہ دے مولا میں پیاس کھا گئی ہے علی دی آواز بیادی حسین بین واق میرے قاتل واسطے شربت بنا آشیا میانے آلے او غازی موت ماتم گیت ہے اگر مار کیا دے بابا میں غریب ہاں بابا میں نوکم دیوا میں بدلا گھنا ہاں جیوے جو خضر شاہ حسین میں دبیا علی دی آواز بیادی شبیر واللہ وہ غازی تو بلا اے ہون رونے رام کے رونے ہونے غازی تو بلا ام المسیب دے کولا کڑے غباز سر جک بی بی زینب دی آواز بیان دی غازی او روندا کیوں ہے غازی آدھے رومن کیا کرم بابا دے سین کواک میں دے قاتل واسطے شربت بنا زینب دی بابا جو آدھا بھی ہے میں بنا دے دیا سیدہ زینب شربت بنایا آواز دے ہتھا تے جام آیا ہے غازی عبد الرحمن دے سامنے آکھڑے غازی آدھے پیتے دے مقدر میں دے نصیب اگر اجازت دیوے نا تیرے کولو پچھا ضرور کیوے ماریا اون ذرا شبیہ میرے سامنے لایا سو